اے مہینہ ڈیڑھ پہلاں دی گل جے 11-12 سال دی لڑکی معذور لڑکی 4 نوجوان رل کے 6 مہینے تک وہ زنا کردے رہے حتیٰ کہ اس بچی دے پیٹ دے اندر حمل پیدا ہو گیا۔ میرے بھائیوں اس بچی دے نال زنا بدکاری کرنے والا کوئی عام نہیں سی، رشتے دے اندر دا کزن لگدا سی، او دا بھائی لگدا سی، اپنے تین مشتنڈیاں دے نال رل کے 6 مہینے تک او دے نال بدکاری کردا رہیا۔ بچاری دے اعضاء کمزور نے، ہنج ہاتھ پیر مڑے ہوئے نے، بول نہیں سکدی تے او دے نال 6 مہینے تک اے جناب اپنی خباثت خلار دے رہے۔ اسلام دی تاریخ اٹھا کے ویکھو، سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حلقہ بگوش اسلام ہوئے، اس وقت انہاں دی عمر 37 سال سی۔ سیدنا جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو کلمہ پڑھیا اس وقت انہاں دی عمر 29 سال سی۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اسلام لے کے آئے، اس وقت انہاں دی عمر 25 سال سی۔ جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے جدو کلمہ پڑھیا، میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا، اس وقت انہاں دی عمر 14 سال سی۔ سیدنا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جدو اسلام لے کے آئے اس وقت انہاں دی عمر 17 سال سی۔ سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اسلام لے کے آئے اس وقت انہاں دی عمر 18 سال سی۔ جناب سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے جدو کلمہ پڑھ کے مسلمان ہوئے، مفسر قرآن بنے، قرآن دے قاری بنے، اس وقت انہاں دی عمر 12 سال سی۔ تے میری تواڈی اماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ اسلام دی بہت بڑی مفتیہ، 2210 احادیث مبارکہ دی راویہ، انہاں دی جدو عمر سی، جدو انہاں نبی پاک دی زوجہ بنیاں اس وقت انہاں دی عمر تھوڑی سی، جب کہ 7-8 سال 9 سال دے درمیان جدو رخصتی ہوئی 9 سال، اس تو بعد جدو مفتیہ بنیاں اس وقت انہاں دی عمر 18 سال سی۔ اسلام دی تاریخ نوجواناں نال بھری پئی ہے۔ میرے بھائیو ایک کسے شاعر نے فارسی دا شاعر ہے، او دا شعر ہے، گر جوانی توبہ کردن شیوائے پیمبری، کہ جوانی دے وقت توبہ کرنا اے انبیاء اکرام دا طریقہ ہے، یعنی کہ جیڑا نوجوان جوانی دے وقت اللہ دی فرما برداری نبی علیہ السلام دی اطاعت کر کے زندگی گزاردا ہے، وہ گویا کہ انبیاء اکرام دی طرح زندگی گزاردا ہے۔ اس واسطے میرے بھائیو آج دے خطبہ جمعۃ المبارک دا مقصد یہ ہے، تھانوں اسلام دی تاریخ دے نوجوان دکھانے نے، جنہیں تسی آئے ہو پاویں تھوڑے آئے ہو، آج دا میرا ایک بڑا محبت بڑا پیغام ہے، ہر بندے تے لازم ہے میرے خطبہ جمعہ نو سننا ہے، یاد کرنا ہے، پھر اگے اپنے نوجوان ساتھیاں تک پہنچانا ہے۔ جوانوں تاڑا بڑا کردار اسلام دی تاریخ دے اندر، تھانوں کرنا کی چاہی دا سی، تسی کیتا کی یہ اسلام واسطے تے تسی کر دے کی پئے ہو۔ میرے بھائیو میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ آواز تھوڑی جی کھول دو بھائی جان، تھوڑی جی نا سیٹ کر دو، بات بالکل سادی۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اسلام دی تاریخ دے اندر نوجوانہ دا بڑا ہم کردار ہے۔ اسلام دی تاریخ بھری پئی ہے نوجوانہ دے نال۔ اللہ پاک نے ایک نوجوان دا ذکر فرمایا، ایسا نوجوان جوانی چڑھیا تے کافراں دے ایواناں وچ زلزلہ آ گیا۔ ایسا جوان جوانی چڑھیا تے کافراں دی ای تئی کر کے رکھ دیتی۔ ایسا نوجوان جوانی چڑھیا تے کافرانوں پتہ لگ گیا کوئی جوانی ہی چڑھ گیا ہے۔ اللہ پاک نے دے جوانی چڑھن دا قرآن بنا دیتا،
قوم ساری بتاں دی پجاری ہے کوئی جناب مٹی دا بت پوجدا ہے کوئی جناب لکڑی دا بت پوجدا ہے کوئی سونے دا بت پوجدا ہے کسے نے چاندی دا بت بنایا ہے کسے نے جناب پتھر دا بت بنایا ہے کسے نے کانسی دا بت بنایا ہے اللہ اللہ وکھرے وکھرے بت نے جدا ہر ایک خدا تھا ہر قبیلے کا ہر گھرانے کا کوئی بت فتح پانے کا کوئی بت بھاگ جانے کا اے تیاں دن والا ہے اے پتر دن والا ہے اے بگڑیاں بنان والا ہے اے مشکل کشائی کرنے والا ہے اے حاجت روائی کرنے والا ہے اے سانو اولاداں دین والا ہے اے سانو بارشاں دین والا ہے اے ساڈے تے کرم دی جناب بارش کردہ ہے رحمت دی بارش کردہ ہے رب واڑا پریا پیا ہے ایوان کفر پریا پیا ہے معبودہ نے باطلہ دے نالے تے نوجوان جوان ہو گیا ہے جوانی چڑھ گیا ہے نوجوان ایک کتھوں دا جوان ہوئے جوانی چڑھ جائے پتہ لگ جائے کوئی جوان ہو گیا ہے جتھوں لنگ جائے پتہ لگ جائے کوئی جوان ننگے ہے جوان نے انج قدم رکھے ہیں کفر دے مہخانے دے اندر کسے بت نو للہ کر چھڑے ہے کسے دی آنکھ کڈ چھڑی ہے کسے نو جناب لنگڑا کر چھڑے ہے کسے نو کانا کر چھڑے ہے ای تئی کر چھڑیے ہیٹھلی اتاں کر چھڑیے اتلی ہیٹھاں کر چھڑیے تباہی مچا دتی ہے کفر دے ایوانا دے اندر شام نو کافر آئے نے آ کے سوچن لگ پے نے کہن لگے کون کر سکتا ہے جدی گستاخی کدے اندر اینی طاقت ہے کدے اندر اینی جرت ہے کدے اندر اینی پاور ہے بہت دیر سوچن تو بعد انہوں نے جناب انہوں نے سٹیٹمنٹ پیش کیتی ہے انہوں نے فیصلہ کیتا ہے اللہ دا قرآن کہندا ہے قالوا سمعنا فتى يذكرهم يقال له کفر دے سردار بے کے سر جوڑ کے کہنے لگے اگر ایک کوئی کام کر سکتا ہے صرف ایک کو جوان کر سکتا ہے اس جوان دا نام ابراہیم ہے اے بھی نوجوان ہے میرے بھائیو آج دا جوان ہے جوانی چڑھ دا ہے محلے وچوں گوانڈیاں دے لامے آن لگ جاندے نے ساڈی بیٹی نو چھیڑدا ہے ساڈی بیٹی تے گندیاں نظراں پاندا ہے اج دا جوان جوانی چڑھدا ہے خبراں مل جاندیاں نے فلاں جگہ تے شراب پیندا پکڑیا گیا فلاں جگہ تے کسے لڑکی دے نال زنا کردا پکڑیا گیا فلاں جگہ تے کسے لڑکے دے نال بد فعلی کردا پیا او میرے ویرو او جوانوں تسی کرنا کی سی کر دے کی پئے ہو نظر دیکھو اسلام دے نوجوان ایک نظر پا اپنے 6-7 فٹے جسم دے اتے اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات دی وقار غور کرتے جانا دراغ اگر نہیں گل بنی تیا میں تینوں اور نوجوان وکھاواں اج میں تانوں اسلام دے نوجوان دکھانے نے ایتھے میں تواڈے سامنے جواناں دا تذکرہ کرنا ہے کرے جا کے شیشے دے اگے تو دیکھنا ہے اپنا بت ویکھنا ہے یار میں کی کردا پیاں تے او کی کردے سن اللہ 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 میں قربان جاواں اے نوجوان نے چودھریاں دے پتر اے نوجوان نے وڈیریاں دے پتر اے نوجوان نے معاشرے دے اپنے وقت دے امیر زادے تگڑے تگڑے معاشرے دے تگڑے گھراں دے نوجوان آج دیکھو اپنے معاشرے دے اندر نظر دوڑا کے پتہ لگ دا جی ہے تگڑے کردہ نوجوان ہے انہوں کتے پہلن دا بڑا شوق ہے اے تگڑے کردہ نوجوان ہے انہوں جناب کبوتر بازی دا بڑا شوق ہے اے امیر زادہ نوابان دا بیٹے چودھریاں دا بیٹے انہوں جناب کڑیاں بلا کے ڈانس ویکھن دا بڑا شوق ہے اے بڑا نواب چودھری سیٹھ قسم دا بندہ ہے اے او دا پتر ہے انہوں جناب راتاں کڑیاں دے نال بسر کرن دا شوق ہے
ਫਿੱਟੇ ਮੂੰਹ ਇੰਜ ਦੇ ਨੌਜਵਾਨਾਂ ਦਾ, ਬੇੜਾ ਘਰ ਇੰਜ ਦੇ ਨੌਜਵਾਨਾਂ ਦਾ। ਇੰਜ ਦੇ ਜਵਾਨ ਇਸਲਾਮ ਦੇ ਨਾਮ ਤੇ ਦੱਬਾ ਨੇ, ਇੰਜ ਦੇ ਜਵਾਨ ਇਸਲਾਮ ਵਾਸਤੇ ਬੜੇ ਬੁਰੇ ਨੇ। ਆ ਵੇਖ ਜਿਹੜੇ ਨੌਜਵਾਨਾਂ ਦੀ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ, ਅੱਲਾਹ ਤਾਂ ਕੁਰਾਨ ਨਾਲ ਜਵਾਨਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। ਆਓ ਜਵਾਨੋ, ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਲਮਹਾ ਫਿਕਰੀਆ ਹੈ। ਉਹ ਵੀ ਨੌਜਵਾਨ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਜਵਾਨੀਆਂ ਗੁਜ਼ਾਰੀਆਂ, ਅੱਲਾਹ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਜਵਾਨੀਆਂ ਦੇ ਤਜ਼ਕਿਰੇ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਕਰ ਛੱਡੇ। ਅੱਲਾਹ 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 ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਵਰਬਤਨਾ ਅਲਾ ਕੁਲੂबिहिम इज़ क़ामू फ़क़ालू रब्बुना रब्बुस समावाति वल अर्दि लन नदुव्व मिन दूनि जवानो जवानो लन नदुव्व मिन दूनि जवाना दी गल जे जवाना दी लन नदुव्व मिन दूनि इलाहा लक़द कुलना इज़न शताता। अल्लाह अल्लाह अल्लाह, ये जवान रले बैठे ने, ये नौजवान कट्ठे होके बैठे ने ते की कहते पे ने, लन्नतुव्व मिन दूनी, गर्दन कटावांगे किसी गैर दे अगे नहीं झुकावांगे। लन्नतुव्व मिन दूनी, तन मन धन दियां बातियां लगा देवांगे, किसी गैरुल्लाह दे दर ते जाके नहीं मनांगे। अल्लाह अल्लाह अल्लाह, साडा दाता भी अल्लाह, साडा दस्तगीर भी अल्लाह, साडा लजपाल भी अल्लाह, साडा गरीब नवाज भी अल्लाह, साड़ियां बिगड़ियां बनाने वाला भी अल्लाह। अल्लाह मैं कुर्बान जावां, साड़ियां थियां ते पुत्र देने वाला भी अल्लाह, साडा मुश्किल कुशा ते हाजत रवा भी अल्लाह, इज्जत ते जिल्लत दा मालिक भी अल्लाह। अल्लाहु अकबर अल्लाह, हवावां ते फिदावां दा मालिक भी अल्लाह, शिफावां दा मालिक भी अल्लाह, दरिंदियां परिंदियां चरिंदियां दा मालिक भी अल्लाह, पूरी कायनात दा मालिक भी अल्लाह। अल्लाह मैं कुर्बान जावां, ए नौजवानां दी पुकार है, ए नौजवानां दा फैसला है। अल्लाह दा कुरान कहंदा है, नस पे मुल्क छड़ दिता, जगह छड़ दिती, अपना जनाब हिजरत कर गए, एक गार दे अंदर जाके लुक गए ने। ते अल्लाह फरमाते ने, वरबतना अला कुलूबिहिम इज़ क़ामू, ओ सौ गए, असी जनाब सूरज नू पाबंद कर छड़िया, असी हवावां ते फदावां नू पाबंद कर छड़िया। सूरज जरा परां हो के चलिया कर, साडे जवान सुते ने, हवाओं ते फिदाओं तेरा चज नाल चलिया करो, मेरे नौजवान सुते ने। अल्लाह फरमाते ने, सलासा मियतिन सिनीना वज़दहदु तिसा, असी उन्हां नू 309 साल तक सलाए रखिया, सानू उन्हां दे नाल प्यार इस कदर हो गया सी जिवें मां अपने बच्चे दियां करवटां बदलदी है। मैं रब आसमानां ते बैठ के उन्हां दियां आप करवटां बदलदा रहा वां। मैं रब उन्हां दियां करवटां, सज्जे थक जांदे सन खब्बे सुला देना सा, खब्बे थक जांदे सन सज्जे सुला देना सा। अल्लाह फरमांदे ने, ओ हवावां ते फिदावां ते दूर दी गल है, असी ते उन्हां दी दाड़ियां दे विच आने वाले वाल भी नहीं सफेद होण दित्ते, असी उन्हां दे सर दे बाल भी नहीं सफेद होने दिते, असी उन्हां दियां जवानियां नहीं टलन दित्तियां, असी उन्हां दियां जवानियां दी हिफाजत करके दस्सिया है। अगर कोई जवान अपनी जवानी दी हिफाजत करे तो असी इस तरह उहदी हिफाजत करने। मेरे भाइयों, ये रब दी तौहीद वाले नौजवान सन, अल्लाह दी तौहीद दा डंका बजाया है, जवानी दा मकसद बनाया है। और मेरे भाइयों, अज दे खुतबा जुमातुल मुबारक दा मकसद ही सिर्फ है वे, शायद के तेरे दिल में उतर जाए मेरी बात। मेरे भाई, सलाहुद्दीन अयूबी भी एक नौजवान था, मोहम्मद बिन कासिम भी एक नौजवान था, अरब से चला, तेरे मुल्तान के अंदर में आके बस गया, डेरा लगाया। सिर्फ उम्र कितनी है? सिर्फ 17 साल। अल्लाह अकबर अल्लाह। मेरे भाइयों जरा तवज्जो करना, गौर करते जाना जरा। मैं जिन्हां बातां दा जिक्र करना चाह रहा, जरा मुहब्बत नाल प्यार दे नाल सुनते चले जाना। ये नौजवान ने जिन्हां दा कीता मुश्किल कुशा भी अल्लाह ते हाजत रवा भी अल्लाह। अल्लाह अल्लाह अल्लाह, शाह रग तो नेड़े अल्लाह सन
سانو سمجھی نہ تو کلا شاہ رگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا خالق مالک رازق جگدا اس دی شان بلندے دنیا دا ذرہ ذرہ او دی مٹھی دے وچ بندے اسیاں بدیو معبودے اسیاں بدیو معبودے اسی ساجدیو مسجودے ساڈا اس بن کوئی نہیں واللہ سانو سمجھی نہ تو کلا شاہ رگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا درا نہیں سمجھ آئیتے ہوں میں تنوں ایک اور نوجوان نل تڑی ملاقات کراواں اے نوجوان کیڑا بڑا سونا نوجوان ہے بڑا سونا نوجوان ہے اس نوجوان دا نام ہے سیدنا حضرت یوسف علیہ السلام نوجوان بڑا سونا نوجوان تو کہتا سونا ہے اے ٹک ٹاک رو آکے جناب انٹرنیٹ دے ہوتے ہیں شہرت دے پکھے لائک تے فالورزان دے پکھے سبسکرائبزان دے پکھے غیرت تے عزت دا شرم تے برہم دا جنادہ کڈن والے ہو وہ تسی کنے کو سونے ہو چار کڑیاں تو انہوں فون کر لیندیاں نے تے تو اڑے زمین تے پیر ہی نہیں لگ دے ماڑی جی گلہ تے رخساراں تے لالی آ جاندی ہے ہواواں دے کوڑے دڑھن لگ جاندے ہو اور نہیں ظالمہ تیری حسندہ تیرے جوانی دا مقصد نہیں سی کہ تو لوگاں دیاں تیاں پہنانوں نال لے کے تے سوشل میڈیا تے آکے حیا دے شرم دے جنادے کڈیں لوگاں دیاں تیاں پہنا دے عزتاں دے اے پتلو جڑے چادر نے عزت والے انہاں نو رول دا پھرے نہیں اے مقصد نہیں سی تیری جوانی دا آ میں تینوں جوان وخاواں تو کنہ کو سونا جوانا کنہ کو سونا ہے آج مر جا تیریاں گلنا تے کیڑے نہ پہ جن تے پھر آکھی جوانی لئی پھرنا ہے آج تو مر جا غرور کرن والے آ دنیا دی شہرت دے پچھے پجن والے آ آج مر تیرے پیٹ چ کیڑے نہ پہ جن تے پھر آکھی کس کام دی ہے جوانی اے حسن کس کام دا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار اے کیڑا نوجوان سیدنا یوسف علیہ السلام نبی تے ویسے ہی بڑا سونا ہوندا ہے نبی بھی ویسے ہی بڑا خوبصورت ہوندا ہے لیکن جناب یوسف آپ بھی نبی باپ بھی نبی دادا بھی نبی پردادا بھی نبی نبیاں دی لڑی اللہ اللہ میں قربان جاواں باپ دی گود وچوں نکلے نے تے چھلے گے کنویں دے اندر کنویں چوں نکل گئے نے تے مصر دی منڈی اندر پہنچ گئے مصر دی منڈی وچوں نکلے نے تے مصر دے محلہ میں جو پہنچ گئے واہ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں واہ سونیاں میں تیریاں عظمتاں تو قربان جاواں تینوں کوئی نہیں پوچھن والا لکھوں ککھ کر دیویں تے ککھوں لکھ کر دیویں اللہ والا بڑی پیاری گل کر دے کہ گدا کو بادشاہ بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے اللہ اللہ کبھی کنواں کبھی مٹی کبھی پھر قید میں یوسف اور کبھی کنواں کبھی مٹی کبھی پھر قید میں یوسف کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے اللہ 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 میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے اللہ اکبر اللہ میں قربان جاواں
جناب یوسف علیہ السلام گود چو نکل کے جناب کنویں دے اندر، کنویں چو منڈی چو پھر محلات دے اندر، تے جناب یوسف سونے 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 لڑی سونے ہاں دی، لڑی حسن محلے ہاں دی، اور کلا جناب یوسف سونے نہیں سن۔ تفسیران والے ہیں گل لکھی ہے اللہ پاک نے جناب یوسف نو پوری کائنات دا حسن عطا کر کے عطا کیتا سی، پھر تو جناب یوسف نو جوانیاں چڑھائیاں، محلہ دے میں رہن والی ایک عورت فریفتہ ہو گئی، انہیں جناب دروازے بند کر لے، انہیں کنڈے بند کر لے، انہیں تالے لانے شروع کر دیتے، تے بول کے کی کہندی ہے ہئی تلک یوسف میرے ول تک، ہئی تلک میری جوانی تک، ہئی تلک میرا جمال تک، ہئی تلک میرا شباب تک، کہے زلیخا یوسف میاں اتے سانو پیار تہاڈا، کہے زلیخا یوسف میاں اتے سانو پیار تہاڈا، یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں، یوسف کہے ہزارہ کلیاں مٹی دے وچ رلیاں، اللہ اللہ وے یوسف میرے وال تک، میرے وال ویکھ، میں جوان تیرے واسطے ہوئی، میں کنڈے تیرے واسطے لائے، میں میک اپ تیرے واسطے کیتا، میں سجی تیرے واسطے، میں پھبی تیرے واسطے، تے اللہ اللہ میں قربان جاواں، جناب یوسف تا نظر چونک کے ویکھ دے ہی کوئی نہیں، کہندی ہے یوسف تینوں کی گل ہے، تو کدی سونے حوال نہیں ویکھیا، فرمایا تینوں کنے آکھیں اسی سونے حل نہیں ویکھ دے، اسی تے بڑے سونے نو دل دے بیٹھے ہاں، اسی سونے نال جناب دل لا لے، اسی اپنی محبت والا کھانا پور کیتی بیٹھے ہاں، دلیخا اسی یاری سب تو سونے نہ لائیے، فرق اینا ہے اسی یاریاں زمین والے نہ لائیاں، اسی یاریاں عرش بریش والے نہ لائے، ان اللہ جمیلن، رب تو ود کے کیڑا سونا ہو سکتا ہے، دلیخا اسی تے یاری اد نہ لائیے، اسی پیار اد نہ پائے، اسی محبت اد نہ پائیے، تیری کی حسیتیں تو تھیک جناب ماڑی جی جناب عام جہی عورتیں، اسی تے نہ پیار نہیں کر سکتے، آسمان نہ تو وعدائی یوسف کی چانے، اللہ میں زنا تو بچنا چاہنا، فرمایا پھر انج کرنا، دڑکیاں لا دے، دوڑنا شروع کر دے، اللہ دروازے بند پہنے، آسمان نہ تو رب کائنات وعدہ لگان دینے، یوسف یاریاں ساٹے نہ تے پھر فکران کا دیاں، دوڑنا جان چھڑانا تیرا کم میں، دروازے ٹھا کر کے کھول جان، استقبال کرنا ساڑھا کم میں۔ اللہ پاک نے آسمانہ تو اعلان کر دیتے، وہ جوانوں کوئی جوان بچنا تے چاہے اللہ دی نصرت غیبی مدد اللہ دی آ جاندی، آج ساڑھے جوان راہ لب دے پھر دینے، کوئی تھوڑی جی لبے سائیں، کوئی تھوڑی جی چجک لبے سائیں، کوئی تھوڑی جی وسعت لبے سائیں، جناب جوان کہندہ ہے ٹھیک ہے کر لینا پھر میں توبہ کر لوں، کئیاں دے دین میں چے گال ہندی تے کئیاں دے بھی نہیں ہندی، اے مہینہ ڈیڑھ پہلاں دی گال جے 11-12 سال دی لڑکی، معذور لڑکی، 4 نوجوان رل کے 6 مہینیاں تک وہ دنال زنا کر دے رہے، حتیٰ کہ اس بچی دے پیڑ دے اندر حمل پیدا ہو گیا۔ میرے بھائیوں، اس بچی دے نال زنا بدکاری کرنے والا کوئی عام نہیں سی، رشتے دے اندر او دا کزن لگ دا سی، او دا بھائی لگ دا سی، اپنے تین مشتنڈیاں دے نال رل کے 6 مہینے تک او دے نال بدکاری کردہ رہا، بچاری دے عزا کمزور نے، ہنج ہاتھ پیر مڑے ہوئے نے، بول نہیں سکتی، تے او دے نال 6 مہینے تک اے جناب اپنی خباست خلار دے رہے۔ فیصلہ آبادیو، مسلمان بننا تے دور دی گالے اسی تے لے تک انسان ہی نہیں بنے، مسلمان بننا تے بڑا اچھا درجہ ہے، بڑا اعلیٰ درجہ ہے، میں کہنا پہلے بندہ انسان بن جائے بڑی گالے، بعد اندر پھر مسلمان بن جائے۔ آج میں
اس مرکز دے اندر قاری عبدالمتین شہین صاحب دی وسادت دے نال اپنے جڑے بزرگ آئے نے انہاں نال ایک گل کرانگا۔ میرے بزرگوں، میرے محترموں، میرے مکرموں، ایک تاڑے کو گزارش کرنا چاہنا، اپنے انہاں نوجواناں نو بٹھا کے، اپنے بیٹیاں نو بٹھا کے انہاں نال کھیڑے پہ جاؤ، انہاں نو بٹھا کے انہاں نو نماز تے لا دو، ورنہ وقت دور نہیں جے، ایک وقت ایسا آن والا ہے، نہ سمجھیا جے کافر تانو گھر وڑ کے مارے گا، ایک وقت ایسا آن والا جے اے نوجوان اپنے ہتھی سانو مار دیں گے، یا تے ساڑے گلے کوٹ دیں گے، یا تے حرکتاں ہی جدیاں کرن گے کہ اسی زندہ ہی مار جاواں گے۔ میرے بھائیو، آج دے خطبہ جمعۃ المبارک دا میرا مقصد یہ وے، نوجوانوں دل تے ہاتھ رکھ کے اپنے دماغ دیاں کھڑکیاں کھول کے سن کے ایک ایک گل میری نوٹ کر کے لے جاؤ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات دی وقار غور کر دے جانا درا۔ نبی کریم علیہ السلام دا ایک صحابی ہے جنہ دا نام ہے سیدنا حضرت مرثد بن ابی مرثد رضی اللہ تعالیٰ عنہ۔ بڑا سونا نوجوان ہے، بڑا کڑیل نوجوان ہے، بڑا گبرو جوان ہے۔ میرے اللہ دے محبوب پیغمبر نے ڈیوٹیاں لائیاں نے، اینج جاندا ہے کافران دی جیل دے اندر رات دی تاریکی اندر جیل دی دیوار پھیلانگ دائے، جیل دے کمرے دے اندروں ایک مسلمان قیدی جڑا ہے انہوں اٹھا کے اپنے کندیاں تے بٹھاندا ہے، پھر دیوار پھیلانگ کے دوڑنا شروع کر دیندا ہے، تے جدوں دی منزل آ جاندی ہے انہوں اٹھا کے انہوں چھوڑ دیندے، جا چلا جا، آپ اپنے رستے تے چل پیندے۔ ایک دن انجی اپنے مشن دے مطابق گھروں نکلے نے، جناب مرثد اپنے گھروں نکلے نے، این مشن دے مطابق قیدی لے کے آنے مسلمانہ دا، ایک راہ گلی دے اندر جا رہے نے، 14ویں رات دا چاند آسمانہ تے انج چمک رہا ہے، پورے جو بندے اوپر نمی نمی روشنی آ رہی ہے، مٹھی مٹھی روشنی آ رہی ہے۔ اچانک کی ویکھیں سامنے ایک لڑکی آ جاندی ہے، لڑکیاں جو 14ویں رات دے چاند نے روشنی پائی جناب مرثد دے چہرے تے ویکھ کے کہندی ہے تو مرثد ہے؟ جی جی میں مرثد ہاں، میں تیری پرانی جانن والی ہناک میرا نام ہے، او تیری مشوقہ پرانی مشوقہ جن نال تیریاں راتاں گزردیاں رہیاں نے، آنا مرثد اج اتنے دنوں تو بعد تیرے نال ملاقات ہوئی ہے، مرثد میں بھی کلی تو بھی کلا کوئی نہیں ویکھدا، او جواناں کدی ویکھیاں کرنا جدوں گناہ کرن لگنا شیطان یہی گل پاندے دل دے اندر، تو بھی کلی تے میں بھی کلا کوئی نہیں ویکھدا، لیکن او قرآن دی آیت کیوں بھول جاندے ہو جدوں کل قیامت والے دن تیرے ادا بول بول کے خود تیرے خلاف گواہیاں دین گے، سونیا تو تے کیڑیاں امیداں تے لگا پھرنا ہے، اے تیرا اپنا وجود بھی تیرا اپنا سکا کوئی نہیں، جدی پیاس مٹان واسطے زنا تے بدکاریاں کر دے ہو۔ جناب مرثد نو کہندی ہے آنا مرثد اپنی راحت نو رنگین کر لئیے، آنا مرثد میرا بستر تیرا انتظار کردہ پہ، آہاں بھی مرثد رقص دیاں محفلہ تیرا انتظار کر دیاں پیاں نے، آہاں جا مرثد تینو شرابان دے چھلک دے جام تیرا انتظار کر دے پینے، تے میں قربان جاما جناب مرثد نظر چوکے تا ہم ایک نہیں کوئی نہیں، تے جڑی ہن نا کے نا بول کے کہندی ہے مرثد تینو کی بن گیا، تو تے میرا دیوانہ سے، تو تے میرا پرمانہ سے، تو تے میرا جیالہ سے، تو تے میرے تو جانہ قربان کرنے والا سے، تے بول کے کہندے نے ہناک تینو کنے آکھیاں میں دیوانہ نہیں، تینو کنے آکھیاں میں پروانہ نہیں، تینو کنے آکھیاں میں جیالہ نہیں، میں آج بھی دیوانہ، میں آج بھی پروانہ، میں آج بھی جیالہ، میں آج بھی جان دین واسطے تیارہ، ہاں مگر فرق صرف اتنا ہے، پہلے میں تیرا دیوانہ سا، ہون مرثد محمد الرسول اللہ دا دیوانہ ہے۔ ہناکہ دن گزر گئے اسی جدو تیرے دیوانے ہویا کر دے ساں، تو کنی کو سونی ہے، میں تے ہن او دا دیوانہ ماں جدے ورگا کائنات اندر آیا کوئی نہیں، کسے مائی نے جایا کوئی نہیں، تے رب کائنات نے بنایا کوئی نہیں، میں تے او دا دیوانہ ماں۔ اللہ اللہ میں قربان جاواں، لکھ دنیا وچ سونے حسن،
लख दुनिया विच सोने हुसन पर सबे ओदे तो थल्ले लख दुनिया विच सोने हुसन पर सबे ओदे तो थल्ले नबियां विचों ओदी लोको नबियां विचों ओदी लोको हो गई बल्ले बल्ले बोलो अल्लाहुम्मा सल्ले अला सैयदना मुहम्मदिन अल्लाहुम्मा सल्ले अला सैयदना मुहम्मदिन खोल के कुरान वेख शान मेरे पीर दा खोल के कुरान वेख शान मेरे पीर दा नबियां दी लड़ी विचों मोती जे अखीर दा जे दियां गल्लां असीं कर दे जे दियां गल्लां तुसीं कर दे ओ साडे मदनी सरकार अल्लाहुम्मा सल्ले अला सैयदना मुहम्मदिन अल्लाहु अकबर अल्लाह में कुर्बान जावा ना हुन ना कंज नहीं हुन हो सकदा हुन साडियां रातां बिस्तरियां ते नहीं गुजरदियां हुन साडियां रातां मुसल्ले ते गुजरदियां ने हुन नाक हुन असीं अल्लाह नाल यारियां ला लियां ने नौजवानों फैसलाबादियों जिदी रब नाल यारी लग जाए उन्होंने दुनिया दियां फिक्रां कोई नहीं रहिंदियां जिद्दों रब नाल बंदा यारी पा लेना फिर खलवत भी पाक हुंदी है फिर जलमत भी पाक हुंदी है हुन तुसीं वेखदे नहीं हो नौजवानों हाथ बन के गुस्सा ना करें जे मेरी गल दा मैं एक तुहाडे कोल गुजारिश करांगा कोई नौजवान इस मजमे दे अंदरों उठ के मैनूं दस्से जिदी खलवत पाक होए खलवत पाक होना ते दूर दी गल ने कोई इंजदा उठ जाए जिदा मोबाइल ही पाक होए जदों असीं कल्ले हुन्ने आ सानूं पता नहीं हुण की बन जांदा है पता नहीं सानूं रब भुल जांदा है तैनूं नहीं पता रब ते तैनूं हर जगह ते वेखदा पिया सोहणिया क्यों भुल जाना है कल क़यामत वाले दिन रब दे रूबरू भी हादर होना है यही ख्याल दिल दे अंदर तुहानूं लैके लई बैठा जवानियां तबाह कहीं बैठे हो कि साहब कोई नहीं होना ये जग मिठा ते अगला किस डिठा ना ना सुने इंज दे काम ना करया करो तू टिकटॉक बना बस जवाना टिकटॉक तेनूं लैके बह गया ओढ़ना बिछोना तेरा टिकटॉक बन गया दिन रात तेरा टिकटॉक बन गया जिंदगी दा मकसद तेरा टिकटॉक बन गया ओ मेरे भाइयों वेखो सरे बदार मेरे सिद्दीक नूं गालियां कटियां जांदियां ने सरे बदार अम्मा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा ते तबर्रे कीते जांदे ने अम्मा हफ्सा ते गुस्ताख अपनियां गंदियां जुबानां निकाल के उन्हां दा इस्तेमाल करदे ने सोहणिया तेरा मकसद सिर्फ बन गया एक टिकटॉक तेरा सिद्दीक नाल कोई रिश्ता नहीं मां आयशा नाल जिन्ने तेनू 2210 हदीसां तेरी चोली दे अंदर लिया के फुल सुट दिते उहदे नाल तेरा कोई रिश्ता नहीं सिर्फ जवानों टिकटॉक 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 दिन रात टिकटॉक सुबह शाम टिकटॉक ये ना होए कि अल्लाह दा अजाब आ जाए जिवें कौमे आद ते कौमे समूद ते पहलियां कौमां ते उन्हां ते अजाब आउंदा सी बगततन अचानक आ जांदा सी पता ही नहीं सी लगदा रात नूं सुत्ते पए सही हुंदे सन सवेरे उठ के कोई बंदर दी शक्ल है कोई सूअर दी शक्ल है कोई खंजीर कोई कुछ बनिया हुंदा सी मेरे भाइयों संभल जाओ संभल जाओ संभल जाओ जवानों खास तौर ते अज मेरा पैगाम थोड़े वास्ते वे अल्लाह अकबर अल्लाह में कुर्बान जावा आ एक नबी पाक दे गोर सहाबी नाल तेरी मुलाकात करवा जावा सोहणिया ए ते जवान है जिदा नाम मरसद दी गल हो गई हुन नबी पाक दा एक सहाबी है जिन्ना दा नाम है सैयदना हज़रत अब्दुल्ला बिन अमर बिन आस साहब कौ रज़ी अल्लाह सैयदना हज़रत अब्दुल्ला बिन अमर शादी हो गई है निकाह हो गया रुखसती हो गई है दुल्हन घर के अंदर आ गई है कई दिन गुजरन तो बाद सुसर ने एक दिन अपनी बेटी नूं कोल बहू नूं कोल बुलाया बुला के कहंदा है मैनू बेटी दस ना मेरा बेटा तेरे नाल किंजदा है ओहदा सलूक ओहदा बर्ताव किंजदा है अगों बोल के कहंदी है बाबा जी जिदन दी मेरी शादी हुई है ना जिदों दी मैं इस घर दे अंदर आई हां अज दे दिन तक मैं इंतजार करनी हां तुहाडा बेटा मेरे कोल आया ही कोई नहीं
تھوڑا بیٹا میرے کو آ کے بیٹھا کوئی نہیں، کوئی گل نہیں، کوئی راحت نہیں گزاری انہیں میرے نال۔ باپ سسر پریشان ہو گیا، کہنے لگا تیے گل دسنا، اے تے میری بیٹے دی بڑی وڈی مسٹیک ہے، اے میرے بیٹے دی بڑی وڈی غلطی ہے۔ اگوں بہو بول کے کہندی ہے بابا جی او دی کوئی وڈی غلطی کوئی نہیں، او دا گناہ وڈا کوئی نہیں، گل صرف اتنی ہے۔ بابا جی نوجوانوں دل تے ہاتھ رکھ کے سنیا جے میری گل، لکھ کے لے جائی، نوٹ کر کے لے جائی۔ اگر تیرا کوئی ویر برا دوست تینوں جدا نظر آندا ہے جدی جوانی برباد ہوندی پئی اس موبائل پیچھے، اس سوشل میڈیا پیچھے، انہوں میرا پیغام دے دیا جدا جا کے۔ بیٹی بول کے کہندی ہے بابا جی یصوم النہار ویقوم اللیل، بابا جی توڑا بیٹا برا کوئی نہیں، البتہ گل اتنی ہے سارا دن توڑا بیٹا روزہ رکھ دے تے شام جدو رات بہ جاندی ہے مسلے دے تے کھلو کے قیام کرن لگ جاندا ہے۔ گل صرف اتنی ہے۔ اور نوجوانوں اج اللہ مینوں کوئی انجدا نسخہ دے دے میں توڑے سینے چیر کے وچ گل پا جاواں۔ اور نوجوانوں انہاں نوجواناں دیاں زندگیاں اللہ نے تاریخ دیاں کتاباں چمکا چھڑیاں نے انہاں زندگیاں دے نال۔ اللہ اکبر اللہ۔ بابا جی گل صرف اتنی ہے جدو سجدے وچ پہ جاندا ہے اینا روندا ہے، اینا روندا ہے، روندیاں روندیاں رات ہی نکل جاندی ہے۔ نبی پاک علیہ السلام تک خبر پہنچی، آقا فرماندے نے عبداللہ مینوں پتہ لگا تو اپنی بیگم دا حق ادا نہیں کرتا، تو اپنی بیوی دے کول جاندا ہی کوئی نہیں، ازدواجی معاملات دا تینوں کوئی نہیں پتا۔ اگو جناب عبداللہ کی جواب دیندے نے، سونے دے پڑھن لکھن والے جواب نے۔ نوجوانوں اج دے پورے جمعے دا مقصد ہے جملہ بس یاد رکھے آجے، پامیں کچھ نہ یاد رکھے آجے۔ جناب مرسد کی عبداللہ بن عمر کی کہندے نے اللہ تے محبوب جی مینوں اپنی بیوی دا بھی پتا ہے، مینوں اپنی ازدواجی زندگی دا بھی پتا ہے، ہاں مگر فرق صرف اتنا ہے میں ایک گل سوچنا اج میں جوانا جنی اللہ دی عبادت ہندی ہے میں کر لواں، بڑھاپے ویلے میرے کوئی نہیں عبادت کوئی نہیں ہونی، بڑھاپے ویلے نہ جاگے ہی کوئی نہیں جانا میرے کول۔ اور جوانوں اج دے جوان کہندے نے اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، جوانی 4 دن دیئے لائف انجوائے کر لئیے، زندگی گزار لئیے چل پھر کے جناب، لڑکیاں دے نال سیلفیاں لے کے ڈیٹا مار کے نہ جوانا جا کے اپنے محلے دے قبرستان وچ ویکھنا کئی جوان تینوں انج دے بنا من مٹی دے تھلے دبے نظر آ جان گے، جڑے کہندے سن بڑھاپے ویلے جا کے نمازاں پڑھ لواں گے، سیانے کہندے نے نمازاں جوانی ویلے دیاں بڈھے بھارے تکھی ہویا کرتے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ دے نبی فرماندے نے عبداللہ بن عمر تیری بڑی اچھا خیال ہے، تیری بڑی اچھی سوچ ہے، اللہ دے محبوب جی میں چاہنا جنی عبادت ہندی اللہ نو راضی کر لواں۔ آؤ جوانوں تسی بھی انہاں دی زندگی نو مشعل راہ بنا لو، صحابہ کرام دی زندگی دے اتے چلنا شروع کر دو، طرز عمل اپناؤ صحابہ کرام والا۔ اے جڑے گستاخ نے نا صحابہ دے گستاخ دیکھیا جے وہ اپنے دن رات شب و روز لیلو نہار لا کے حتیٰ کہ اپنا کمایا پیسہ لا کے انہاں نوجوانوں برباد کر دے پہنے، 15 16 نوجوان چڑھدیاں جوانیاں والے جوان، اور تسی ٹارگٹ جے انہاں کافراں دا، تسی انہاں دا ٹارگٹ جے۔ وہ کہندے نے سانو پاویں ڈالراں دے ڈالر لانے پانے۔ ایک نوجوان دی گل سنی 15 16 کلاساں پڑھیا تے ایک دن کہن لگا قاری صاحب میں تے آسٹریلیا جاندا پیا، 2 سالہ ویزے تے آسٹریلیا جانا پیا، پوچھیا گیا تیرا کوئی کاروبار ہے، انہاں پیسہ کتھوں آیا ہے؟ کہن لگا مینوں آسٹریلیا دی حکومت والوں آفر آئی ہے، وہ کہندے نے 2 سال ساڈے ملک دے اندر آ کے گزار، فری تینوں سارا خرچہ تیرا افورڈ کران گے، پلیوں تینوں پیسے دواں گے۔ جانتے انہاں دا مقصد صرف کی ہے؟ انہاں دا مقصد صرف ایک ہی ہے کہ 2 سال ساڈے ملک اندر تے آ کے گوریاں میماں ویکھ انجوائے کر انہاں دے نال کھیل تے پھر تیری زندگی تباہ ہو جائے گی، نہ تعلیم تیری رہے گی نہ تربیت تیری رہے گی، جا کے رولدا پھر پاکستان۔ اے بھی دنیا خراب آخرت بھی خراب۔ میرے بھائیو گلاں بڑیاں لے کے آیا ساں،
ਤੁਹਾਡੀਆਂ ਝੋਲੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਹਦੀਸਾਂ ਦੇ ਕੁਰਾਨ ਦੇ ਫੁੱਲ ਪਾਉਣ ਦਾ ਇਰਾਦਾ ਲੈ ਕੇ ਆਇਆ ਸਾਂ। ਆਓ ਆਖਰੀ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ ਤੇ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਖਤਮ ਕਰਾਂ। ਸ਼ਾਇਦ ਕਿ ਨੌਜਵਾਨੋਂ ਅੱਜ ਦਾ ਜੁਮਾ ਕਿਸੇ ਇੱਕ ਜਵਾਨ ਤੇ ਅਸਰ ਕਰ ਗਿਆ, ਮੇਰੀ ਜ਼ਰੀਆ ਨਜਾਤ ਬਣ ਜਾਏਗਾ ਔਰ ਤਾਮਨ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਖਰਤ ਸੰਵਾਰ ਛੱਡੇਗਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਐਡਾ ਸੋਹਣਾ ਮਰਕਜ਼ ਤੁਹਾਨੂੰ ਬਣਾ ਕੇ ਦੇ ਛੱਡਿਆ, ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਸਹੂਲਤ ਦੇ ਅੰਦਰ ਮੁਯੱਸਰ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੁਆ ਕਰੋ ਇਹਨੂੰ क़यामत ਦੀਆਂ ਕੰਧਾਂ ਤੱਕ ਸ਼ਾਦ ਔਰ ਆਬਾਦ ਰੱਖੇ। अल्लाहु अकबर अल्लाह। मेरे भाइयों, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे नौजवानां दियां जिंदगियां अगर मैं आका दे सहाबा दियां गल्लां करदा जावां ना, शामां पै सकदियां ने, रातां हो सकदियां ने। आ एक नौजवान तेन विखावां, उधर हुनाक बुला रही है, नहीं जा रहा, इधर अपनी मनकूहा बीवी बुला रही है ते अपनी जवानी दी फिक्र है। आ हुण एक इंज दा विखावां कि जिहदी शादी भी हो गई है, लै अपनी दुल्हन घर दे अंदर शौक उहदे अंदर केड़ा है, अदम उहदे अंदर इरादा केड़ा है। मेरे भाइयों, मिशन उहदा की है जिंदगी दा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, इस नौजवान दा नाम है सैयदना हज़रत हंज़ला सब गौर रज़ी अल्लाह तआला अन्हु। सैयदना हज़रत हंज़ला अंज अपनी बीवी दे नाल एक रात शादी दी गुजारी है, शबे ज़िफ़ाफ़ गुजारे है। सुबह हुई है ते अंज जनाब निकल पए ने, चलना शुरू कर दिता। अल्लाह दे नबी ने ऐलान किया, आओ सहाबा चलिए मैदान मक़तल दे अंदर। ते अंज चले जा रहे ने, तुरदे जा रहे ने ते पिछों आवाज़ आई, हंज़ला हंज़ला, ओ मेरे सिर दे साइयां हंज़ला, किधर जांदा पिया है? मैं नहीं दवेली, एक रात दी दुल्हन छड़ के किधर जाना पिया है? ते अगों बोल के कहंदे ने, कमलिए परेशान क्यों नहीं है, टेंशन किस गल दी है? अगर हंज़ला बच गया शाम नू आके तेरे नाल मुलाकात हो जाएगी, ते अगर मैं जामे शहादत नोश कर लई फिर अल्लाह दी जन्नत दे अंदर तेरे नाल मुलाकात हो जाणगियां। बीवी डीका मार के रोन लग पैंदी है ते हज़रत हंज़ला फरमांदे ने, कर्मा वाली रोनी क्यों है, गल की है? अगर मैं रोवां क्यों ना, एक रात दी नहीं दवेली दुल्हन छड़ के जो जांदा पिया है। जनाब हंज़ला निकल गए ने, जाके मैदान मक़तल दे अंदर जाके लड़ाई शुरू कर दी है। एक वक्त ऐसा है किसी काफर ने वार किया ते जामे शहादत नोश कर लई है। हुण अल्लाह दे नबी तक खबरां पहुंच गईयां। कुछ देर तो बाद जो सहाबा लाशें इकट्ठे करते पे ने सहाबा दे, ते मेरे भाइयों इंज सैयदना हज़रत हंज़ला रज़ी अल्लाह तआला अन्हु दी बीवी बुकला मार के चादर दियां आ गई, आके कहती है, नबी दे यारो मैनू दसो ना अल्लाह दे पैगंबर किथे ने, मैं बड़ी जरूरी गल करनी है। आके मिलती है, नबी पाक नाल मुलाकात हो जांदियां ने। अल्लाह दे पैगंबर फरमांदे ने, बीवी अल्लाह दी बंदियां किधर आई है? हंज़ला दी बीवी जी, मैं हंज़ला दी बीवी की गल करना चाहनी है। गल ए भी अल्लाह दे पैगंबर जी, मेरे खामन दे दिल दे अंदर शहादत दा बड़ा ही शौक सी। मेरे खामन दे अंदर, मेरे खामन दे दिल दे अंदर मैदान मक़तल अंदर जाके अपनी जान देन दा बड़ा ही शौक सी। जिदों आया सी ना, उस शौक ने उन्होंने गुस्ले जनाबत करना भी याद ही नहीं रहने दिता। इंज ही आ गया। मैं ये गल तेरे नाल करना चाहनी, तुहाडे नाल बड़ी परेशान आ, बड़ी परेशान आ। आका फरमांदे ने, सहाबा जल्दी करो ना, हंज़ला दा लाशा लभो। लाश लभनी शुरू की, लाश नहीं मिली। अल्लाह दे पैगंबर जी लाश नहीं मिलती पई। नबी पाक थोड़ी देर तो बाद फिर ऑर्डर देंदे ने, जाओ सहाबा हंज़ला दी लाश लेके आओ। एंड सहाबा गए ने ते पता किते एक जगह तो लाशा मिले जनाब हंज़ला दा, लैके आए ने ते कहंदे ने, अल्लाह दे पैगंबर जी लाश ते लभ गई है, मगर एक गल बड़ी अजीब है, बड़ी अजीब गल है। इंज लगदा है जिवें हंज़ला हुणे हुणे नहाया होया हुंदा है। नबी पाक मुस्कुराहण लग जांदे ने। अल्लाह दे पैगंबर जनाब हंज़ला वल दौड़ पए। नबी पाक ने अपनी गोदी दे अंदर जनाब हंज़ला दा सिर रखिया, नाले उन्हां दियां गिलियां गिलियां जुल्फां दे विच हत्थ फेरदे ने। ओ वाह सहाबिया तेरी सोहबत तो सदके जावा, वाह जवाना तेरी जवानी तो सदके जावा, वाह मुजाहिदा तेरे जिहाद तो सदके जावा। अल्लाह दे पैगंबर नाले मुस्कुरा रहे ने ते नाले नबी पाक अपनी जुबान दे अंदर एक जुमला कहंदे ने। की कहंदे ने? ओ मेरे सहाबा, मेरा हंज़ला आया सी ते गुसल नहीं सी करके आया। अल्लाह पाक ने मैनू खबर दे दी है, अल्लाह ने जन्नत दे विचों फरिश्ते कला के हंज़ला नू गुसल करवा दिता है। नबी पाक ओ सोहणिया जवाना जवान बन के ते वहा
اے دنیا دی 4 دن دی رنگینی، اے جناب بازاراں دے اندر بے پردہ ہو کے پھرن والیاں بیبیاں انہاں دے پیچھے ایویں رولدا پھرنا ہے، جوان تے بن کے وخا تیرے واسطے صابن تے شیمپو جنت اندروں آ جائے۔ نبی پاک نے فرمایا ایسا عظیم انسان ہے، اللہ دے پیغمبر فرماندے نے صحابہ آج تو بعد دا نام حنزلہ نہیں، آج تو بعد دا نام غسیل الملائکہ میں محمد نے رکھ دیتا ہے، فرشتیاں نے جنہوں غسل دیتا ہے۔ کتنی سونی موت مریا ہے، شہادت دی موت ملی ہے۔ جوانوں نبی پاک دی حدیث ہے، بندہ دنیا تے جڑے کام دا شوق رکھدا ہوئے نا وہ کردہ ہی دنیا تو جاندہ ہے، اور کل قیامت والے دن بھی وہ کردہ اٹھے گا۔ میری دعا ہے اللہ رب العزت آج دے نوجوانوں بھی نبی علیہ السلام دے صحابہ دی زندگی اپنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔